داتا ہو کون بندیا یاری دلو دلو رب نال جوڑ بندیا ہوا پروردگار دانا چھوڑ بندیا اللہ فرماندے ففروا الی اللہ انی لکم نذیر مبین آؤ میرے طرف آ جاؤ تعلق مضبوط بنا لو آؤ میرے نامی نکال لو میری یاد نکلا لو میں تو آتے جبری رحمت نازل فرمانا اللہ فرماتے ہیں ففروا الی اللہ آؤ سارے حالات بدلنا چاہتے تھے بارش باران رحمت چاہتے تھے اللہ کی رحمت کا سبب بننا چاہتے تھے پھر آؤ رب جنال تعلق مضبوط کریے بندے ہو بندہ ہو کے رب کا شان بولے ہو مسلمان ہو کے رب کا قرآن بولے ہو دس اللہ باجو داتا ہو کون بندیا یاری دلو دلو رب نال جوڑ بندیا ہوا پروردگار دانا چھوڑ بندیا اللہ دے در تے تو کدی آیا ہی نہیں پیار سوڑی سچی سرکار نال پایا ہی نہیں وقت دیتے انہیں دادو تے چور بندیا ہوا پروردگار دانا چھوڑ بندیا یاری دلو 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 رب نال جوڑ بندیا دنیا وچ پیدا کیتے پرندے بے شمار سب نوں اڈان والے پروردگار دنیا وچ پیدا کیتے پرندے بے شمار سب نوں اڈان والا پروردگار غور نال سپری باغاں وچ پہلا پندے مور بندیا کدی باغاں وچ پہلا پندے مور بندیا ہوا پروردگار دا چھوڑ بندیا تے غور نال سن لے میرے اعلان نوں غور نال سن لے میرے اعلان نوں سینے نال لا لے حدیث تے قرآن نوں سینے نال بلا لے حدیث تے قرآن نوں آخدائی ربانی تینو کمزور بندیا آخدائی ربانی تینو کمزور بندیا ہوا پروردگار دا چھوڑ بندیا یعنی دلو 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 رب نال جوڑ بندیا ہوا پروردگار دا چھوڑ بندیا ادھر کے ٹکرا مارن دی ضرورت نہیں اگر پار چاہتے ہو تے اللہ ناراض ہے تے اللہ دی ناراضگی دور کرو اللہ دی خوشنودی حاصل کرنے دی کوشش کریے اللہ فرماتے ہیں یا الناس ہاذا عذاب علیم یہ جڑا لوگاں نوں ٹانپی کھول کھلوتا دعا یہ سموک کہہ لو اینو تند کہہ لو یہ جڑا سمان ٹانپی کھڑا ہے یہ اللہ فرماتے ہیں عذاب علیم یہ قید دا سماوے یہ قید سالیاں بھی اللہ دا عذاب نے آئیے ذرا غور فرمائیے اسباب ڈھونڈیے پھر اللہ جنال اپنی صلح کیجئے اللہ دا ڈر پیدا کریے اللہ دا ڈر پیدا کریے تے اللہ دی بارش نازل ہوئے گی اللہ دا قرآن کہتا ہے اللہ فرماتے نے سبب کی یہ بارش نہ ہوگا میں تو آتے تے ناراض ہاں آؤ ففروا الی اللہ میری طرف لوٹ آؤ کہ اللہ فرماتے نے کہ بارش لانیاں دے پھر آؤ میرا وعدہ کیے وَلَوْ أَنَّ عَلَى الْقُرْآنَ وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اللہ فرماتے ہیں اگر بستیاں آئے آمنو میرے نہ ایمان لے کے آن میرے نہ تعلق مضبوط بنان میرے در کے آگے چکتے چکاتے نظر آن میرے کو مانگتے منگاتے نظر آن وَلَوْ أَنَّا أَهْلَ الْقُرْآنَ وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ وَلَكِنْ كَذَّبُوا فَأَخَذْنَاهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ فرمایا ایمان لے کے آتے تقوی اختیار کریں اللہ دا ڈر دلان در سمولن اللہ کو ڈرن اللہ دا تقوی اختیار کرن اللہ فرماتے ہیں میرا وعدہ ہے لفتحنا علیہم برکات من السماء والارض میں آسمانہ زمینہ جو برکات دے دروازے تواڈے واسطے کھول دیاں گا مفسرین نے شرح لکھے ہے
برکات آسمان جو کیے اللہ آسمان تو رحمت دی بارش نازل فرمائے گا.